آؤ شہر والیو، تہانوں اج میں تھوڑا جیہا پنڈ دے ماحول دی سیر کرانا۔ اج میں قدرتی طور تے اک پنڈ دے وچ آیا، میرا دل کیتا کہ ویڈیو بناواں، اتنا پرسکون ماحول ویکھیا۔ ایہہ ویکھو میرے سامنے منجی دی فصل ہے، دھان دی فصل اجے تک پکی نہیں ہے۔ تقریباً 20-25 دن تک ایہدے وچ منجی دے گچھے نکلسن چاولاں دے۔ تے ویکھو کس طرح لہلہاندے کھیت، کھیتاں اتے رقص کردیاں ہوئیاں تتلیاں اور درختاں دے پتے ویکھو، انہاں نال ہواواں چھیڑ خانی کر رہیاں۔ بڑا خوبصورت تے پرامن ماحول ہے۔ تے میں چاہنا کہ تسی شہری جتنے وی لوگ ہو نا، اک واری پنڈاں دی سیر لازمی کیتی کرو اک مہینے دے وچ۔ آؤ تاں میں باغ شاغ وی وکھانا، کجھ ہور چیزاں وی وکھانے آں۔ ایہہ پر کنو دے باغ ہن، بہت لمبا ایریا کنو دے باغ دا۔ اجے تک کنو پکیا نہیں ہے، اجے تقریباً مہینے ڈیڑھ دے بعد ایہدا ماحول ویکھن والا ہونا۔ تے اس ٹائم جیہڑی چس ہونی نا پنڈاں دی سیر کرن دی، پنڈاں دے جتنے وی ایہہ باغ والے ایریا، کیونکہ بھلوال کنو جیہڑا ہے نا، بھلوال دا تے سرگودھے دا کنو پوری دنیا دے وچ مشہور ہے۔ تے آئے کرو، اس نوں چس لئی کرو اس ماحول دی، کیونکہ ایہدے وچ قدرتی چیزاں موجود ہن۔ اگر دنیاداری دیاں سہولتاں ڈھونڈنیاں ہون نا، انہاں دی چس لینی ہووے تاں بے شک شہر چ لوو، لیکن اللہ دیاں نعمتاں دی چس لینی ہووے تے پنڈاں وچ آؤ۔ تھوڑا جیہا کنو دے باغ چیک کردے آں۔ آؤ، اجے تک پکیا نہیں ہے، کچے کنو دی۔ آؤ۔ سرگودھا تے بھلوال دا کنو بے شک پوری دنیا دے وچ مشہور ہے، ایہدے وچ کوئی شک نہیں۔ لیکن ہن میں جس باغ دے وچ کھڑا، ایہہ بھلوال دی سرزمین اتے لگا ہویا اک باغ ہے، بڑا خوبصورت باغ ہے۔ تے اج دی ایہہ سپیشل ویڈیو پنڈاں والیاں واسطے نہیں ہے، کیونکہ پنڈاں والے روزانہ باغاں دی سیر کردے ہن۔ ایہہ میں سپیشل ویڈیو اپنے شہری دوستاں، بھراواں، بھیناں واسطے بنا رہیا کہ انہاں پکے کنواں دا باغ ویکھیا ہوسی، پکے ہوئے کنو ویکھے ہوسن، لیکن کچے کنو دا باغ، اس دا نظارہ نہیں کیتا ہونا۔ اج میرا دل کیتا کہ تہانوں اج کچے کنو دا باغ وکھایا ونجے۔ بے شک پکے ہوئے کنو جیہڑا ہوندا نا، اس دا باغ دے اک اپنی ٹور ہوندی، لیکن کچے کنو دے باغ نوں وی اگر قریب ہو کے ویکھیا ونجے تے بڑا خوبصورت لگدا۔ تے آؤ میں تہانوں کچے کنو دا تھوڑا جیہا نظارہ کرانا۔ اور لیا ویڈیو بنا۔ ایہہ ویکھو، ایہہ کچے کنو دا اک دانا، اجے تک ایہہ بالکل گرین کلر وچ ہے۔ اس نوں پکن دے وچ تقریباً اجے مہینہ ڈیڑھ لگ پینا۔ 2026 دے وچ تقریباً اس کھاؤن والا ہونا۔ اور میں اپنے سارے جتنے وی ہن نا شہری دوست ویکھ رہے ہن، ایہہ ویکھو نا، ایہہ کنو اجے تک بالکل گرین کلر وچ ہے۔ مہینے ڈیڑھ تک، 20 دن تک اس اپنا کلر چینج کرنا، تھوڑا جیہا کھٹا مٹھا ہو جاسی۔ مہینے 20 دن تک نا کھاؤن دے قابل ہوسی، کھٹا مٹھا۔ ہاں، اس توں علاوہ تہانوں میں، ایہہ کھاؤن دے قابل تے نہیں، لیکن میں چیک کردا رس بن چکی کنو دے وچ۔ تہاڈے سامنے میں اس نوں چیرساں، چیر کے کھاساں تے فیر ٹیسٹ ویکھنا کہ اس دا کیسا، کیونکہ کچے کنو دا وی اک اپنا مزہ۔ ایہہ ویکھو نا، وچوں پھاڑیاں بن چکیاں، رس بن چکی، لیکن اجے رس مٹھی نہیں ہوئی۔ اگر اس نوں کھایا ونجے تے بڑا حوصلے نال کھانا پونا۔ میں اس نوں چیک کردا تھوڑا کھا کے۔ ایہہ ویکھو، بہت کھٹا، اجے تک نہیں کھایا جا سکدا، بالکل نہیں کھایا جا سکدا۔ کھٹی بے شک رس ماہیا، کچیاں کنواں دی ہے اپنی چس ماہیا۔ مینوں شہر پسند نہیں، سادہ جیہے پرامن دیہات اچ رہنا۔ منگی کدی نہیں ٹیک امیراں توں، بھاویں تنگ حالات اچ رہنا۔ سورج توں ڈر کے چن وانگوں غربت دی رات اچ رہنا۔ اے اچے سانگے بھرم لہا چھڈدن، تائیں محک اوقات اچ رہنا۔